ਲੈ ਜ਼ਕਾਤ ਨੂੰ, ਨੇਕੀਆਂ ਦਾ ਬੀਜ ਬੀਜੀ ਉੱਠ ਅੱਧੀ ਰਾਤ ਨੂੰ। ਨੇਕੀਆਂ ਦਾ ਬੀਜ ਬੀਜੀ ਉੱਠ ਅੱਧੀ ਰਾਤ ਨੂੰ। ਉਹ ਛੱਡਣਾ ਜਹਾਨ ਨੇੜਿਆ, ਓਏ ਛੱਡਣਾ ਜਹਾਨ ਨੇੜਿਆ। ਸੋਚ ਕਿਸੇ ਬਾਤ ਨੂੰ, ਵੇਖ ਲਾ ਕਾਰੂਨ ਭਾਰ ਮੋਢਿਆਂ ਤੇ ਜਾ ਗਿਆ। ਕੁਝ ਨਾ ਕਮਾਇਓ ਵੇਲਾ, ਮੌਤ ਨੇੜੇ ਆ ਗਿਆ। ਉੱਠ ਪਿਆਰੇ ਵੇਲਾ, ਮੌਤ ਨੇੜੇ ਆ ਗਿਆ। ਉਹ ਖੱਲਿਆ ਸੀ ਰੱਬ ਤੈਨੂੰ ਨੇਕੀਆਂ ਕਮਾਨ ਨੂੰ, ਓਏ ਖੱਲਿਆ ਸੀ ਰੱਬ ਤੈਨੂੰ ਨੇਕੀਆਂ ਕਮਾਨ ਨੂੰ। ਤੂੰ ਆਗੇ ਇੱਥੇ ਰੁੱਝ ਬੈਠਾ ਕਮਾਨ ਤੇ ਹੰਡਾਨ ਨੂੰ। ਓਏ ਖੱਲਿਆ ਸੀ ਰੱਬ ਤੈਨੂੰ ਨੇਕੀਆਂ ਕਮਾਨ ਨੂੰ। ਆਗੇ ਇੱਥੇ ਰੁੱਝ ਬੈਠਾ ਕਮਾਨ ਤੇ ਹੰਡਾਨ ਨੂੰ। ਵੇਖ ਲੈ ਰਾਜੇ ਰਾਣੇ ਛੱਡੀ ਜਾਂਦੇ ਜਹਾਨ ਨੂੰ। ਵੇਖ ਲੈ ਰਾਜੇ ਰਾਣੇ ਛੱਡੀ ਜਾਂਦੇ ਨੇ ਜਹਾਨ ਨੂੰ। ਨਬੀ ਸੁਲੈਮਾਨ ਹੁਕਮ ਜਿਨ੍ਹਾਂ ਤੇ ਚਲਾ ਗਿਆ। ਕੁਝ ਨਾ ਕਮਾਇਓ ਵੇਲਾ, ਮੌਤ ਨੇੜੇ ਆ ਗਿਆ। ਉੱਠਿਓ ਪਿਆਰੇ ਵੇਲਾ, ਮੌਤ ਨੇੜੇ ਆ ਗਿਆ। ਸਦਾ ਨਹੀਂ ਰਹਿਣਾ ਇੱਥੇ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਗੁਨਾਹਗਾਰਿਆ। ਸਦਾ ਨਹੀਂ ਰਹਿਣਾ ਇੱਥੇ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਗੁਨਾਹਗਾਰਿਆ। ਜਿਹੜਾ ਤੈਨੂੰ ਇੱਥੇ ਆ ਕੇ ਝੂਮੇ ਬਣਾ ਗਿਆ। ਪੜ ਲੈ ਨਮਾਜ਼ ਅਦਾ, ਕਰ ਲੈ ਜ਼ਕਾਤ ਨੂੰ। ਨੇਕੀਆਂ ਦਾ ਬੀਜ ਬੋਜੀ ਉੱਠ ਅੱਧੀ ਰਾਤ ਨੂੰ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੀ ਹਮਦੋ ਸਨਾ, ਹਮਦਾ ਸਨਾਵਾ ਕਿਬਰਿयाई बड़ाई अल्लाह वहदहू ला शरीक की ज़ात वास्ते खास है। दुरूद व सलाम इमामुल अंबिया खतीबुल अंबिया इमाम कायनात आमिना दिलाल पैकर हुस्न व जमाल जनाब मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दे कायनात दे लोगो मुसलमानों अल्लाह व रसूलुनी दे उबासी हो इर्दा गिरद तवान वाले हो पर्दा के अंदर बैठ करके सुनने वाली मेरी रूहानी माँ और बहनों, आज दा अजीम शान खुतबा जुमातुल मुबारक चंद मिनट के अंदर थोड़े जे वक्त के अंदर मुख्तसर जी गुफ्तगू चंद गुजारिशात चंद मारूजात मैं जड़ियां तुसा अहबाब दे गोश गुजार करना चाहता और है बेनमाज का अंजाम क्या है। हजरात आज लोड़ पै गई, आज जरूरत इस बात की पै गई है कि मुसलमान बेनमाज हो चुके, नमाज को दूरियां हो गई। हजरात मसाजिद खाली हो गई, अपने कारोबार अंदर, अपने कामकाज अंदर, अपने कारोबार और चमकान अंदर हजरात मुसलमाना ने नमाज को रू गर्दानी करके नमाज को छड़ करके हजरात अपनी दुनिया भी तबाह कर ली है और आखिरत भी इन्हों की तबाह हो चुकी। आओ कायनात के लोगों, आज जरूरत पै गई कि बेनमाज का अंजाम क्या है। हजरात बेनमाज बंदा जिहड़ा है ना वो दुनिया अंदर रब दे कोलों नहीं जे डरदा, अल्लाह का खौफ ऐसे बंदे दे दिल अंदर नहीं।
جیڑا بندہ بے نماز ہے حضرات، جیڑا بندہ بے نماز ہے نا انہوں اللہ دا ڈر نہیں دے. اے نہ کیا کرو کہ جڑا بندہ بے نماز ہے او دے دل اندر رب دا خوف ہوئے گا، اللہ دا ڈر ہوئے گا. نہ میرے برادر، اس بندے دے دل اندر رب دا ڈر نہیں ہے. جڑا بندہ نماز ادا نہیں کرتا، جڑا بندہ بے نماز ہے، بے نمازی بندہ اللہ کو نہیں ڈرتا، اے دے دل اندر نہ رب دا خوف ہے نہ رب دا حیا ہے. حضرات نہ پاک پیغمبر علیہ السلام دی محبت ہے. جڑا بندہ بے نماز ہے، کائنات کے لوگ آج طرح طرح دیا مصیبتاں، آزمائشاں تے پریشانیاں، حضرات کتے مہنگائی دی پریشانی، کتے حکمران مسلط ایسے ہو گئے، حضرات طرح طرح دیا مصیبتاں تے آزمائشاں کے اندر مبتلا. وجہ کیا ہے؟ بے نماز بن چکے نے، بے نماز پڑھتے ہو چکے مسلمانہ دے اندر. نماز دی پرواہ نہیں، مسجدہ دی پرواہ نہیں، قرآن دی پرواہ نہیں ہے. حضرات اپنی آخرت دی پرواہ نہیں، دنیا اندر رہ کر کے اپنی زندگی نو کھپا کر کے دنیا بھی تباہ کر کے چلا جاتا ہے، تیری آخرت بھی تباہ. کائنات کے لوگوں اس دنیا اندر تے بندہ زندگی گزار جاتا ہے، تیری دنیا تے تباہ ہے ہی. خدا دی قسم اس بندے دی آخرت کی تباہ ہو چکی ہے. تسی کہو کہ کس طرح؟ حضرات آؤ میں ذرا پاک پیغمبر علیہ السلام دی بات تو کام شروع کرا. حضرات جڑی نماز ہے نا، نماز اے اسلام دا دین دا ستون ہے، دین دا سر. جویں بندے دے جسم دے نال بندے دے سر دا تعلق ہے، بندے دا جسم دے نالوں سر تک تو جدا کر دیتا جائے، بندے دا باقی جسم کسے کام دا نہیں. حضرات گل سڑ جاتا ہے، بندے دے سر نو تن تو جدا کر کے حضرات باقی جسم دا حصہ جڑا بیکار ہو جاتا ہے. اسی طرح اگر دین اندر اسلام اندر مسلمان کلمہ تو پڑھ لیا ہے لیکن نمازی نہیں، بے نماز بنتا ہے، خدا دی قسم تیرے اسلام دا تیرے دین دا کوئی فائدہ نہیں. تیرے دین لے آندا اسلام تے آندا دین تے آندا کوئی فائدہ نہیں ہے. کیوں تو نماز ادا نہیں کرتا، نماز نہیں پڑھتا؟ حضرات یہ نماز دین دا ستون ہے، ارکان اسلام کے اندروں ہے. سب تو پہلے اللہ پاک کی وحدانیت کا اقرار کر کے حضرات کلمہ طیبہ پڑھ کے اس کو بعد حضرات نبی پاک علیہ السلام کا اقرار کر کے دوسرے نمبر پہ جڑا نبی پاک نے مرشد پاک نے دسے ہے نا اسلام کا رکن وہ نماز ہے. دوسرا رکن نماز. حضرات وحدانیت اللہ کی وحدانیت کو بعد میرے پیغمبر کا کلمہ پڑھ لینے کو بعد جڑا پہلا کام کرنا ہے وہ نماز ہے. کہ اس نماز کو اج تک دور ہو چکے مسلمان نماز کو چھڑ کر کے اپنے کاروبار پر لگ چکا ہے. اور کائنات کے لوگوں ذرا توجہ فرمائیے امام کائنات نے کی فرمایا ہے. امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے حضرات سینہ طہر دے نازل ہونے والا قرآن امام کائنات کو اللہ پاک نے آرڈر فرمایا اے محبوب جی اعلان کر دیو سورہ مریم 16واں پارہ جے تے اللہ پاک نے اعلان فرمایا کائنات کے لوگوں اللہ پاک کا قرآن کی گواہیاں دے رہے آئے. اللہ پاک فرماتے ہیں آؤ ذرا قرآن سن لو. اللہ پاک نے کی فرمایا فَخَلَفَ مِن بَعْدِهِمْ خَلْفٌ أَضَاعُوا الصَّلَاةَ وَاتَّبَعُوا الشَّهَوَاتِ فَسَوْفَ يَلْقَوْنَ غَيًّا. اللہ پاک نے قرآن نے اعلان فرمایا اجڑے لوگ آ رہے ہیں اجڑے لوگ دنیا پہ آئے ہیں میرے پیغمبران تو بعد آن والے لوگ صحابہ تو بعد آن والے لوگ کائنات کے لوگوں ان نمازاں ضائع کر دینے نمازاں وقت دے ادا نہیں کر دے نمازاں دی پرواہ نہیں کر دے انہاں دے دل اندر رب دا خوف نہیں جے رب دا ڈر نہیں جے ان نمازاں ضائع کرنے والے لوگ واتبعوا الشہوات اپنے
نفس دکھائے دے پیچھے چلن والے جنہیں دل نے کیا جنہیں ذہن تے سب دماغ اندر آیا اسے سوچ پیچھے چلتا ہے کائنات کے لوگوں اللہ پاک نے کی فرمایا ہے فرمایا فَسَوْفَ يَلْقَوْنَ غَيًّا ان قریب ایسا وقت آئے گا انہاں لوگاں نوں جہنم اندر سٹ دیتا جائے گا حافظ ابن حجر رحمت اللہ علیہ نے لکھے ہیں تفسیر ابن کثیر اندر اس آیت کے تحت حافظ ابن کثیر لکھ دینے جیڑا غی آئے جہنم اندر ایک وادی غی ہے ایک نام غی وادی ہے جہنم دیا وادیاں درو ایک وادی غی وادی ہے کائنات کے لوگوں ایک غی وادی جیڑی ہے جہنم دے نچلیا کڑیا اندروں جے سب تو تھلے جڑے کڑے جہنم دے غی وادی کیا جاتا ہے اس وادی نو تے پاک پیغمبر علیہ السلام ابن تشریف فرمانے صحابہ دا جب کٹائے امام کائنات بیٹھیاں ایک زوردار آواز آئی ہے امام کائنات فرماندے میرے صحابہ تانوں معلوم ہے اے آواز کیڑی شادی آئی ہے صحابہ فرماندے اللہ تے دے رسول جاندے نہیں کائنات کے لوگوں امام کائنات نے فرمایا اے میرے صحابیوں ایک اس چیز دی آواز ہے ایک بہت بڑا وزنی پتھر ہے ایک بہت موٹے تازے اٹھاں دے برابر ایک وزنی پتھر نو آج تو کئی سال پہلے جہنم دے کنارے کو تکا دیتا گیا ایک غی وادی اندر آکے ایک پتھر ڈگے آئے اس چیز دی آواز ہے تے ایک غی وادی اندر اتنا بڑا وزنی پتھر ایک سال نہیں 2 سال نہیں 20 سال نہیں کائنات کے لوگوں 50 سال بعد امام کائنات نے فرمایا 50 سال بعد کے پتھر جہنم دے غی وادی اندر آگے لگے آئے آج تو 50 سال پہلے جہنم دے کنارے تو پتھر سٹیا گیا تے 50 سال دی مسافت تو بعد آج اے پتھر جہنم دی غی وادی اندر آگے لگے آئے تے بے نمازی آدمی نو اے غی وادی اندر سٹیا جائے گا اے غی وادی ہے جہنمیاں دا لہو دے پیپ اے جناب جڑی زخمہ اندر پیپ ہوندی ہے ریشہ ہوتا ہے پاک پہ جاندی ہے تے جہنمیاں دا لہو اس غی وادی اندر آندا ہے تے بے نماز بندہ بے نمازی آدمی نو جہنم دی غی وادی اندر سٹیا جائے گا اے دے اندر انہوں سٹ دیتا جائے گا قیامت دیاں دیواراں تک حضرات انہوں سزا ہوندی رہے گی اللہ کہ اللہ پاک اپنی رحمت نال معاف کرن آؤ کائنات دے لوگوں ذرا میں کلوں اگے ٹور دیاں بے نماز بندہ مشرک بندہ جے بے نماز بندہ مسلمان نہیں مسلمانہ دے نال کوئی تعلق نہیں کائنات کے لوگوں اے نماز کا احترام کرو نمازی بن جاؤ اللہ کو معافیاں منگ کے جڑے گناہ سرزد ہو چکے معافیاں منگ لو توبہ کر لو تے اللہ کے در پہ آکے اللہ کو معافیاں منگ کے 5 وقت دے پکے تے سچے نمازی بن جاؤ اور میں ذرا بات کو اگے ٹورنا چاہنا ہوا امام کائنات دے فرمان تو جامع ترمذی اندر روایت موجود ہے جامع ترمذی دی روایت کو گل اگے ٹورا امام کائنات نے کی فرمایا ہے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا راس الامر الاسلام وعمودہ الصلاۃ فرمایا اسلام دا سر تے دین دا ستون جیڑا ہے اے نماز جے جیڑا بندہ نمازی نہیں بے نماز آدمی ہے خدا دی قسم اے بندے دا اسلام لے اندر کوئی فائدہ نہیں جے
اے بندہ جہنمی جے جہنم اندر جائے گا جیڑا بندہ بے نماز ہے اور ذرا گل نو اگے ٹوریے کائنات دے لوگوں جڑا نمازی بندہ ہے اے نماز ادا نہ کرے اینو سکون نہیں ہوندا تے آؤ میرے مسلمان ویرو پردہ اندر بیٹھ کر کے سننے والی روحانی ماؤں تے بہنوں اج میری گنہگار دیاں گلاں سن کے اپنے دل دیاں تختیاں تے لکھ کے لے جانا اے اپنے گھراں اندر رشتہ داراں محلیاں اندر اے نمازاں دا ماحول پیدا کرو دعوتاں دیو ایک دوجے نوں نماز دی تلقین کرو نماز دا درس دیو بے نمازی نہ بنو اور جڑا نماز تو بغیر کوئی چارہ نہیں جے نماز تو بغیر کوئی گزارا نہیں جے کائنات دے لوگوں نماز نہ پڑھی تے جنت دا ویزا تے ٹکٹ نہیں ملنا جے نماز نہ پڑھی تے جنت دے جناب خوشبو تک نہیں پاؤ گے نماز نہ پڑھی تے مرشد پاک دے ہتھوں حوض کوثر نہیں ملے گا نماز نہ پڑھی تے قبر دے اندر سکون نہیں ملے گا نماز نہ پڑھی تے اس دنیا اتے سکون نہیں ملے گا نماز نہ پڑھی تے کاروبار اندر روزیاں اندروں برکتاں اٹھا لیاں جان گیاں تیرے رزق اندر برکت نہیں ہوئے گی مال بڑا آئے گا لیکن برکت نہیں ہوئے گی پیسے بڑے آن گے لیکن برکت نہیں ہوئے گی حضرات مال دولت بڑا ہوئے گا اولاد بھی ہوئے گی حضرات پراپرٹی تے گڈیاں بھی ہون گیاں خدا دی قسم چن کے کہہ رہے ہیں لوگوں برکتاں اٹھا لیاں جان گیاں جڑا بندہ نماز تو موڑ لوے گا تے آؤ مسلمانوں کامل ایمان والا شخص جیڑا ہوندا ہے اے دا دل مسجد اندر لگدا ہے مسجد دے اندر اے دا دل لٹکیا ہوندا ہے جتنی دیر تک رب دے اگے سجدے نہ کرے اپنی پیشانی نو جھکا نہ لوے اینو سکون نہیں ہوندا جڑا بندہ امام کائنات دیاں سنتاں نو اپنا نہ لوے اینو سکون نہیں ہوندا اور امام کائنات نے شاید اسے واسطے فرمایا سی فرمایا قرۃ عینی امام کائنات فرماندے نے کہ اے اکھاں دی ٹھنڈک میری جڑی ہے نماز دے اندر میری اکھاں دا سکون اکھاں دا چین تے اکھاں دی ٹھنڈک اے میں جناب نماز اندر تلاش کرنا وا امام کائنات نے اسی وجہ تو فرمایا ہے کہ اکھاں دی ٹھنڈک میری نماز اندر ہے تے مسلمانوں دا تے فکر دینا چاہ رہا وا نمازی بن جاؤ 5 وقت کی نماز ادا کرنے والے بن جاؤ آؤ کائنات کے لوگوں صرف تیرے تے میرے تے نماز فرض نہیں ہوئی انبیاء تے نماز فرض ہوئی ہے جتنے نبی آئے نے کم و بیش 1,24,000 انبیاء 24,000 پیغمبر آئے نے اللہ پاک نے ہر نبی تے نماز کو فرض کیتا ہے ہر نبی نماز ادا کرتا رہا ہے آؤ کائنات کے لوگوں صرف تیرے تے میرے تے فرض نہیں اللہ کے نبیاں تے نماز فرض ہوئی ہے اللہ کے محبوب بندے نے نماز ادا کر کے گئے نے سورہ مریم کے اندر موجود ہے اگر پیغمبر حضرات جناب اسماعیل علیہ السلام نے جناب ادریس علیہ السلام نے اپنی اولاداں نو نماز دا حکم کر دے رہا نماز دا تلقین کر دے رہا درس دیتے رہا نماز دے حکم جاری کر دے رہا تے میرے تیرے باپا جی ابراہیم علیہ السلام حضرات اجدو اپنی اولاد تے اپنے بیوی بچیاں نو ایک بیابان جنگل دے اندر چھڑ کے آئے حضرات اللہ پاک کا دیاں دعائیاں دے رہے ہیں اللہ پاک کی فرماندے نے فرمایا ابراہیم پیغمبر نے اے دعاواں جدوں کیتیاں نے جدوں بیابان جنگل اندر نہ کھان پین
دی کوئی چیز ہے نہ اتھے ٹویل ہے نہ پانی دا کنواں ہے تے نہ حضرات نلکا لگا ہے تے نہ سبز ہے جڑی چیز کھا لی جائے حضرات بیوی تے بچے نو ایک پیا پان چٹگل میدان اندر چڑھ کے واپسی آ رہے ہیں تے جناب ابراہیم علیہ السلام نے اللہ کو دعا کی دیا نے فرمایا ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم اللہ پاک تو دعا کر رہے جناب ابراہیم بابا جی ابراہیم نے اللہ تو دعا کی دیا نے ربنا لیقیم الصلاۃ اللہ میرے بیٹے میری بیوی نو نمازی بنا دیں اللہ میں تیرے تو کچھ نہیں منگدا اللہ میں ایک ہی دعا کرنا اے میرے بچیاں نو میری بیوی نو نمازی بنائی نماز پہ قائم رکھی نماز پہ استقامت دی توفیق دیں اللہ میرے بچیاں نو نمازی بنا دیویں کتے اجرا ہوئے اللہ میں انہاں نو ایتھے چھڑ کے تیرے حکم نال جا رہا میرے بچے بے نمازی بن جان میری بیوی بے نمازی بن جائے لوگوں اللہ کے نبی بھی نمازاں ادا کر دے رہے آج تم تے میں نمازاں ادا نہیں کر دے حضرات نماز کو دور ہو چکے ہیں نماز کا کوئی فکر نہیں نماز دی حضرات ذرا ٹینشن نہیں ہے اذاناں ہو رہی ہیں نماز کا وقت گزرتا جا رہا ہے نماز تے بیٹھے حضرات دکان تے بیٹھے حضرات اپنے کاروبار اپنے ٹھئیے تے بیٹھے حضرات گاہک آ رہے گاہکاں نو سودا دیتی جا رہی ہے ادھروں اذان ہوئی ایک آیا حضرات آتا ہے میں اینو سودا دے لواں اینو خریدو فروخت دا سامان دے کے پھر نماز پہ جانا وا دوجا آیا میں ایدے تو پار ہو جاواں تیجا آیا ایدے تو پار ہو جاواں اپنے کاروبار اندر بیٹھا مصروف لگا ہویا ہے پھر نماز بھی پرواہ نہیں ہے زور دا ویلا چلا گیا عصر دا ٹائم آیا ہے جناب کا اور آ گئے اپنے سودے بیچن دی خاطر اپنا کاروبار دی مال بڑھان دی خاطر مال بڑھتا ہو جاوے ایک گاہک ٹورتا عصر دا ویلا نکل گیا مغرب دا ویلا ہویا ہے اے روٹی کھان اندر نماز دا ٹائم گزر گیا عشاء دا ویلا ہویا ہے مولوی صاحب بڑا تھکیا سا سارا دن کام کر کے جسم بڑا درد کر رہا سی تے جناب تھک کے نیند آ گئی ہے کام کر کے نیند آ رہی ہے کائنات کے لوگوں توجہ میری طرف یار اللہ باتہ بعد جو جان گیا توجہ فرماؤ امام کائنات نے فرمایا جیڑا بندہ نماز ادا نہ کرے ایک بندہ مشرک ہے بندہ مسلمان نہیں ہے تو گل کر رہا سا عشاء کے دن نیند اندر گزر گئے فجر دا ویلا ہویا ہے قاری صاحب آنکھیں نہیں کھلے بڑیاں تھکاوٹاں جگہ تو جسم دیاں درداں بڑے تھکے ساں اکھ نہیں کھلی میرے دوستا رب دے اگے جھکن واسطے تیرے اکھ نہیں کھلے تے دنیا دا پیٹ پالن دی خاطر جلدی کر کے اٹھ گیا ہے میں تیرے تو سوال کرنا وا ایک کام دی خاطر دنیا دے چند ٹکیاں دی خاطر تیری آنکھ کیویں کھل جاتی ہے جو رب دے کے جھکن لگیا تیری آنکھ بند ہو جاتی ہے تو دنیا دے کماں کاراں واسطے حشاش تے بشاش ہو جانا ہے رب دا واسطہ دے کے کہنا چاہنا اور مسلمانوں نمازی بن جاؤ انہاں لوگاں واسطے جڑے لوگ حضرات نمازاں نو ضائع کر دیندے نماز دا فکر نہیں کرتے اللہ پاک نے انہاں لوگاں واسطے قرآن پر اعلان فرمایا ہے اللہ پاک نے کی فرمایا ہے فرمایا فَخَلَفَ مِن بَعْدِهِمْ خَلْفٌ أَضَاعُوا الصَّلَاةَ وَاتَّبَعُوا الشَّهَوَاتِ فَسَوْفَ يَلْقَوْنَ غَيًّا نمازاں کو ضائع کرنے والے نمازاں کو گردانی کرنے والے نمازاں کو چھڈن والے لوگ اے ان قریب جہنم دی کئی
بربادی اندر سٹے جان گے اور کائنات کے لوگوں کا لیتھی نہ رکھا کالوں اگے ڈورنا چاہتا ہوا امام کائنات نے فرمایا بے نماز بندہ مشرک جے کہ اللہ پاک نے قرآن نے تائید فرمائی ہے سورہ روم کے اندر 31 نمبر آئے تھے اللہ پاک نے فرمایا اقیم الصلاۃ ولا تکونوا من المشرکین نمازاں ادا کرو نمازی بناؤ مشرکہ اندروں نہ ہو جاؤ کائنات کے لوگوں مشرک نہ بناؤ جڑا بندہ مشرک ہوئے گا خدا دی قسم امام کائنات نے فرمایا اللہ نے جنت تیرے اوپر حرام کر دیتی ہے جنت اندر نہیں جا سکتا مشرک آدمی کہ جیڑا بے نماز ہے وہ بندہ مشرک ہے جیڑا نمازاں دے نال محبت نہیں کرتا وہ بندہ مشرک ہے اور بندہ اللہ دے نال شرک کرنے والا ہے آؤ پھر اگے چلیے سورہ توبہ کے اندر اللہ پاک نے کی اعلان فرمایا ہے اللہ پاک نے اس بات کا حکم دے آرڈر جاری کیتا ہے کہ جیڑا بندہ نمازی ہوئے جیڑا بندہ 5 وقت دا نمازی اللہ کو ڈرن والا بندہ اللہ کا خوف تے ڈر کے جو دل اندر ہوئے 5 وقت دا نمازی ہوئے اس بندے نو چاہیدا ہے کہ اے بندہ ملک دا حکمران ہوئے اے بندہ وزیر اعظم ہوئے نمازی آدمی حضرات ایسا نمازی آدمی دا حق ہے عہدیاں تے قائد ہوئے جیڑا بندہ بے نماز ہے رب دی قسم چم کے کہہ رہے ہیں ممبر رسول تک کھڑا ہو کے رب دے قرآن نے فرمایا ہے ایسے بندے دا کوئی حق نہیں کہ بے نماز آدمی ملک دا حکمران ہوئے بے نماز آدمی عہدیاں تے قائد ہوئے بے نماز آدمی مسجد کا صدر ہوئے بے نماز آدمی مسجد کا انتظامیہ ہوئے حضرات قائم ہوئے ناظم ہوئے مسجد کا بے نماز آدمی صدر ہونا رب نے قرآن کی فرمانی ہے میرے پیغمبر نے نافرمانی کرنے والا بندہ مسجد کا صدر نہیں ہو سکتا ملک کا حکمران نہیں ہو سکتا جڑا بندہ نمازی ہے گا وہ حق ہے مسجد کا صدر ہوئے مسجد کا ناظم ہوئے ملک کا حکمران ہوئے عہدے پہ فائز ہوئے کہ نمازی آدمی ہوئے اگر بے نماز آدمی تو آگے ملکہ دے حکمرانی کرے گا مسجدہ دے صدر بے نماز ہوں گے تو آگیا مسجدہ آباد نہیں ہوں گیا حضرات تاڑے ملک دے حکمران بے نماز تاڑے ملک دے معاشرے دے حضرات حالات درست نہیں ہو سکتے جتنی دیر تک مسلمان نمازی نہ بن جائے حکمران نمازی نہ بن جائے مسجد کا صدر نمازی نہ بن جائے اتنی دیر تک مسجد آباد نہیں حضرات اس بندے نے رب نے قرآن دی نافرمانی کیتی ہے جڑا بندہ صدر بنایا ہے بے نماز بنایا ہے حکمران بنایا ہے بے نماز بنایا ہے حضرات اس گناہ اندر سارے شامل ہو جان گے آؤ تسی کہو گے قاری صاحب اپنی طرف باتاں کر رہے ہو رب نے قرآن نے کی فرمایا اللہ پاک کا قرآن بولیا تیرے میرے پیغمبر دے سینہ پر تے نازل ہونے والا قرآن امام کائنات نے اللہ پاک نے قرآن نازل کیتا ہے سورہ توبہ دے اندر اللہ پاک فرماتے نے کائنات کے لوگوں فَإِن تَابُوا وَأَقَامُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ فَإِخْوَانُكُمْ فِي الدِّينِ سبحان اللہ فرمایا تیرا بندہ اللہ کو ڈرن والا 5 وقت کا نمازی ہوئے گا اور ہمارا ایک وعدہ دین اندر بھائی ہے تو آدھا پرائے جڑا بندہ 5 وقت کا نمازی جڑا بندہ نمازی نہیں ہو نمازہ ادا نہیں کرتا فرمایا تو آدھا اے دینال کوئی تعلق تے کوئی کنڈن نہیں ہے تیرا بیٹا ہے بے نماز ہے تیرا اے دینال کوئی تعلق نہیں حالات تیرا بھائی ہے بے نماز ہے تیرا اے دینال کوئی تعلق نہیں آؤ کائنات کے لوگوں رشتہ داریاں نبھانا چاہتے ہو تو نمازی بڑھو کوئی رشتہ کرنا ہے کسی نمازی کو دیکھ کے دیو آج لوگ جناب رشتے کرتے ہیں حضرات بیٹی کا رشتہ ڈھونڈنا ہے بے نماز ہوئے چل جائے گا حضرات قرآن نہ پڑھیا ہوئے چل جائے گا حضرات بے نمازی چل سکتا ہے لیکن جیدہ کاروبار نہیں وہ نہیں چل
सकता। हजरात बे नमाजी चल सकता है जेदे कोले जनाब कोठियां ते बिल्डिंगां नहीं, वो नहीं चल सकता। कायनात के लोग हालात ये बन चुके ने, रिश्ता करते ने तो दुनियादारी के जनाब प्रॉपर्टियां देख के, कोठियां बंगले देख के, बेहया बेनमाजी नूं देख के अपनी धी दा रिश्ता दे रहा है, लेकिन जेड़ा नमाजी है ओनू रिश्ता नहीं दे रहा। मुसलमानों बेटियां ते रिश्ते करो ते नमाजी देख के करो, दीनदार देख के करो, इसके अंदर भलाई है, इसके अंदर कामयाबी और जन्नत का रास्ता है। इमाम कायनात जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सीना अतहर पे नाज़िल होने वाला कुरान अल्लाह पाक ने सूरह तौबा के अंदर ऐलान फरमाया 17 से 18 नंबर आयत में अल्लाह पाक फरमाते ने इन्नमा यअमुरु मसाजिदल्लाह मन आमन बिल्लाहि वल यौमिल आखिर व अक़ामस सलात। फरमाया मस्जिदां आबाद करने वाला, मस्जिदां तमीर करने वाला बंदा वो होना चाहिए जेड़ा नमाजी आदमी है। मस्जिद का सदर वो होना चाहिए जेड़ा नमाजी आदमी है। मस्जिद का नाज़िम होना चाहिए जेड़ा नमाजी आदमी है। मुल्क का हुक्मरान होना चाहिए जेड़ा नमाजी आदमी है। जेड़ा बेनमाज आदमी, बेनमाज आदमी मस्जिद का सदर ना होए, बेनमाज आदमी मस्जिद का नाज़िम ना होए, बेनमाज आदमी मुल्क का हुक्मरान, बेनमाज आदमी पिंड का चौधरी ते नंबरदार ना होए। जेड़ा बंदा नमाज अदा नहीं करता ओदा मेरे मुर्शिद नाल कोई तल्लुक कोई कटन नहीं है। आओ इमाम कायनात ने फरमाया जेड़े बंदे ने नमाज को तरक कीता, नमाज को छड़ देता बंदा मुशरक है, तो मुशरक बंदा जन्नत अंदर नहीं जाएगा। आओ दुनिया उत्ते इकट्ठे जिंदगियां गुजारने वालों, नमाजी बेनमाजी एक जगह पे रहने वाले जन्नत अंदर जहन्नम अंदर अलग अलग होंगे। सूरह अल मुदस्सिर अंदर अल्लाह पाक ने ऐलान फरमाया है, सूरह मुदस्सिर के अंदर अल्लाह पाक फरमाते ने जेड़े दुनिया उत्ते नमाज़ां अदा करने वाले बंदे ये बेनमाजियां तो सवाल करेंगे ही जन्नती यतसालून अनिल मुजरिमीना मा सलककुम फी सकर। अल्लाह के कुरान ने फरमाया जन्नती लोग सवाल करेंगे मुजरिमां कोलो, जहन्नमियां कोलो मा सलककुम फी सकर, केड़ी चीज जिन्हें तुहानू जहन्नम दे अंदर सट दिता, जहन्नम दी गई वादी अंदर सट दिता है। ते ये अगों जवाब की देणगे, जनाब शर्मिंदा होणगे, अखां झुकियां होणगियां, ये अगों जवाब देणगे कालू लम नकु मिनल मुसल्लीन, असी नमाज़ां अदा नहीं सी करते, असी दुनिया ते असर दे जोर दा टाइम गप्पा शप्पा ते जनाब कारोबार अंदर, मगरब दा टाइम रोटी खान अंदर, इशा दा टाइम आराम करन अंदर, सुबह दा वेला आराम अंदर गुजार देंदे, फिर उठ के कारोबार अंदर चले जाते। असी नमाज़ां अदा नहीं सी करते, जेड़ा दावत देता असी कोई मजाक करते। अल्लाह पाक ने जहन्नम अंदर सट दिता है, जहन्नम दा ईंधन ते बालन बन गया जेड़ा बंदा बेनमाजी है। आओ अल्लाह पाक ने इस वास्ते नहीं करवाया कि ये जेड़े लोग नमाज़ां साया कर दे अज़ाउस सलाता वत्तबउ शहवात फसौफा फसौफा, अल्लाह पाक ने फरमाया आन करीब लोग जहन्नम दी गई वादी अंदर शल कौना गैया, जहन्नम दी गई वादी अंदर सुट दिते जाणगे। गई वादी जिथे जहन्नमियां दा लहू ते पीर जाता है, बेनमाजी इस वादी अंदर सुटिया जाएगा। रोटे खांदा खांदा जनाब इन्हू सजा होंदी रहेगी। आओ बेनमाजी आदमी इहदी मौत किवें होएगी? वक्त बड़ा मुख्तसर, गल्लां बड़ियां लंबियां ने। हज़रात अल्लाह पाक का कुरान सूरह अल क़ियामा के अंदरों अज सारे दा सारा जुमा अल्हम्दुलिल्लाह कुरान दियां दलीलां दे नाल मुर्शिद पाक दियां फरमीन दे नाल तुहानू दसना चाहना। अल्लाह पाक ने सूरह क़ियामा अंदर ऐलान फरमाया बेनमाजी आदमी दी जदों मौत
قیامت دا ویلا ہوندا ہے بے نمازی آدمی دی موت دی روح اے جسم دے اندر لکدی چھپدی تھوڑدی ہے نسدی پائدی ہے بندے نو بڑی تکلیف ہوندی ہے پنڈلی ایک پنڈلی دوسری پنڈلی تے ایدا جناب ہنسلیاں تے جان اڑ جاندی ہے سانس اڑ جاندا ہے سانس نہیں نکلدا اللہ پاک دا قرآن کی اعلان فرما رہے ہیں فرمایا کلا اذا بلغت الحلقوم کلا اذا بلغت التراقیہ وقیل من راق وظن انہ الفراق والتفت الساق بالساق الى ربک یومئذ المساق ولا صدق ولا صلی فرمایا جدو ایدی جان نکلے گی ایک پنڈلی دوسری پنڈلی تے چڑھ جائے گی جان ہنسلیاں اندر اڑ جائے گی آئے میرے اللہ اللہ موت دے آسانی والی دے شہادت والی آخری دے لے موٹے زبان تے کلمہ طیبہ جاری کر دے اللہ موت دے شہادت والی موت عطا فرمائی کائنات کے لوگوں بے نماز آدمی دی روح اے جسم اندر دسے گی تھوڑے گی بھجے گی اے دی جان ہنسلیاں اندر اڑ جائے گی ایک پنڈلی دوسری پنڈلی تے کائنات کے لوگوں کیا وجہ ولا صدق ولا صلی بندہ دنیا تے بے نماز سے نمازہ ادا نہیں سی کردا ہائے میرے اللہ کائنات کے لوگوں دعا کریا کرو اللہ سانو پنج وقت دا پکا تے سچا نمازی بنا دے اولاداں نو نمازی بناؤ بیٹیاں نو نمازی بناؤ گھراں اندر تلقین کرو نمازاں ادا کرو کائنات کے لوگوں جمعہ چھوڑن والے ہو امام کائنات نے فرمایا جڑا بندہ جان بچ کے جمعے چڑھتا ہے اللہ پاک ایسے بندے دے دل تے مہر لگا دیتے نے تیرے میرے پنڈ دی 88 چک دی بات مینوں میرا شاگرد دس رہا استاد جی میرا استاد وہ آندا ہے مہینے اندر ایک جمعہ پڑھ لیا کرو تینا جمعیاں دی خیر ہے خدا دا خوف کھاؤ کہ یہ جو استاد عہدیاں دے پائے ہوئے بے نماز تے جمعیاں تو چھڑان والے استاد عہدیاں دے پائے کر کے بچیاں دی تربیت خراب کر رہے ہو حضرات سمجھاؤ اے ہو جو لوگانو اپنے بچیاں نو تربیت دو مساجد اندر لے کے آیا کرو نمازاں ادا کریا کرو دعا کرو اللہ پاک جانو پانچ وقت دی نماز ادا کرن دی توفیق عطا فرمائے دعا کریا کرو اللہ دے کولوں سانو تیریاں پناواں دی لوڑ مالکا سانو تیریاں پناواں دی لوڑ مالکا ملی بیٹھا اے ہر موڑ شیطان مالکا سانو تیریاں پناواں دی لوڑ مالکا ملی بیٹھا اے شیطان ہر موڑ مالکا کائنات دے لوگوں اللہ پاک تو دعا کریا کرو اللہ سانو پنج وقت دا پکا تے سچا نمازی بنا دے آؤ بے نمازی بندہ قیامت دا دن ہوئے گا اے اللہ پاک جدو اپنی پنڈلی ظاہر کرن گے سارے کائنات دے نمازی لوگ اللہ دے کے سجدہ ریز ہو جان گے خدا دی قسم امام کائنات نے فرمایا اے بے نماز بندہ اس ویلے سجدہ نہیں کر سکے گا اللہ پاک دے کے جھک نہیں سکے گا بڑی کوشش کرے گا نماز سجدہ کرن دی لیکن قیامت والے دن بے نماز بندہ اللہ کے سجدہ ریز نہیں ہو سکے گا جہنم اندر موتے مسٹ دیتا جائے گا آؤ بے نمازی آدمی دا ساتھ کتنا نہ لے گا کائنات کے لوگوں
بے نمازی دا انجام بے نماز بندے دا انجام کیا ہے سزا کیا ہے امام کائنات نے فرمایا جڑا بندہ بے نماز ہے قیامت والے دن اس بندے دا ساتھ فرعون دے نال حامان تے قارون دے نال ہوئے گا فرعون دے نال بندہ کھڑا ہوئے گا نمازی نہیں سی بے نماز آدمی سی نمازہ ادا نہیں سی کردا فرعون دے نال کھڑا ہوئے گا کہ جڑا حشر امام کائنات نے فرمایا فرعون دا ہوئے گا قارون دا ہوئے گا حامان دا ہوئے گا بڑے بڑے بدبختاں دا ہوئے گا اے بھائی حال بے نمازی آدمی دا ہوئے گا اور کائنات دے لوگ صحیح بخاری دی ایک بڑی لمبی روایت ہے مختصر جی کر کے سناواں امام کائنات ایک دن مال تقسیم کر رہا ہے مرشد پاک نے فرمایا ایک بندہ آیا ہے تے مینوں آ کے کہندا ہے اتق اللہ یا رسول اللہ فرمایا اے اللہ دے نبی اللہ کولوں ڈر جاؤ امام کائنات نے منہ دی طرف اٹھایا فرمایا میرا یارا دنیا اتے سب تو زیادہ اللہ کو ڈرن والا میں آمنہ دا لال وا کائنات دے لوگوں ادھر خالد بن ولید کھڑے انہاں نوں غصہ آیا مرشد پاک دے نال بدتمیزی دے نال باتاں کر رہے آئے فرمایا مرشد پاک دی اجازت ہوئے تے ایدا سر تن تو جدا کر دیا امام کائنات نے فرمایا نہیں خالد یار بندہ نمازی ہے نمازہ پڑھن والا ہے تو بندہ نمازی ہے انہوں قتل نہیں کرنا خدا دی قسم وقت مختصر ہے وقت ختم ہو چکے ہیں امام شیخ پیران نے پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ جنہاں نوں لوگ 11ویں والا پیر کہندے کائنات دے لوگوں بنیاد الطالبین انہاں دی کتاب او دے اندر فتویٰ جاری کیتا ہے آج جڑا بندہ بے نماز ہے بے نمازی آدمی دا شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ 11ویں والا پیر جنہاں نوں لوگ آتے نے نا حضرات او تے نمازی آدمی اللہ دے ولی آدمی سن تسی انہاں دیاں گستاخیاں کرن والے حضرات بے نماز انہاں دے نعرے لان والے کیویں انہاں دے محب تے عاشق ہو سکدے ہو پیران پیر فرماندے نے شیخ فرما گئے بنیاد الطالبین دا حوالہ موجود ہے حضرات فرمایا جڑا بندہ بے نماز ہے اس بندے جس ٹائم موت ہو جائے اینوں کفن نہ پہنایا جائے پیر صاحب فرماندے نے جس ٹائم بے نماز بندہ موت ہو جائے اینوں مسلماناں دے قبرستان اندر داخل نہ کیتا جائے مسلماناں دے قبرستان اندر دفن کرنا بھی بے نماز آدمی دا حق نہیں حضرات پیر صاحب فرماندے نے بے نماز آدمی دا جنازہ بھی نہ